انتہائی معزز مہمان شہنشاہ مسدس برادر عزیز وقار جناب ملک محسن رضا تھہین کبیر والا باواز بلند سلوار بارہویں آقا دے ظہور و سلامتی واسطے آواز بلند صلوات فرمائیں ذکر پاک دی قبولیت و محنت واسطے آواز بلند صلوات بیماراں دی شفا واسطے آواز بلند صلوات پڑھو جویں دربار سونے دربار دے وارث سونے کوشش کرو اونچے آواز نال صلوات پڑھو جوان بزرگ سادات وغیرہ سادات میرے شیعہ سنی واجب الاحترام ڈھیر تعداد تشریف فرماؤ صلوات دی آواز بہت کم ہے کائنات دا سچا بادشاہ فرمائیں دے جو جڑا بندہ ساری ذات تے خلوص نیت نال درود پڑھ دے ان دے رزق وچ کمی نہیں ہو سکتی نعرہ تکبیر نہیں پچھوں جہے سارے جوان چوب بیٹھے ہو میں کو نظر آندا کھڑا ہے مالک زندگی دراز کرنے کائنات دے خالق حقیقی دا نام چاہے رب اکبر دا نام سونا چاہے جی رب اکبر دا نام سونا اور بلند سارے مومن مل کے اونچی آواز نال نام چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری بابا دے بلند صلوات پڑھو دعا ہے کہ مالک کائنات رحمان رحیم اللہ کریم اللہ مہربان اللہ ان اللہ علی کل شیء قدیر اللہ یا حیو یا قیوم ستار جبار قہار غفار پروردگار عالم جڑا مالکاں دے ذکر چ اپنی مرضی نال بیٹھے ہو بولے جے کو کہیں زبردستی بٹھائے ہو بے شک نہ بولے کیوں جو دین وچ جبر نہیں میں سیداں میں ممبر تے گل حق دی کرنی ہے کہ کوئی چنگی لگے تے بھاویں مندی لگے جیڑا رسول دے پوتر دے ذکر چ اپنی مرضی نال عقیدت نال خلوص نال بیٹھے میری اس بندے نال گل ہے رحمان رحیم اللہ کریم اللہ مہربان اللہ چوڑاں دا خالق تسا تمام مومنین دا اس مقدس مقام تے خلوص نیت نال ٹورایا بانیان دی صفے ادا بچھائی ذاکرین علماء دی پڑھائی میں حقیر دی نوکری امام زمانہ حجت دوراں ولی العصر وارث حقیقی مالک حقیقی بقیت اللہ آیت اللہ روح اللہ قدرت اللہ ارادت اللہ مشیت اللہ جے کو اپنے یا پرائے مولوی دا ڈرے او نہ بولے جڑا علی ان ولی اللہ او جب سمجھ کے پڑھدا او بولے میں پیادا عزت اللہ غیرت اللہ حجاب اللہ مشیت اللہ اذن اللہ عین اللہ میرا پتر موبائل دا خیال چھوڑ
اذن اللہ، عین اللہ، لسان اللہ، وجہ اللہ، نفس اللہ، سرکار قائم آل محمد دی بارگاہ چ عبادت قبول ہوئے۔ مالک کائنات تھوڑے میرے وارث حقیقی سرکار قائم آل محمد دا جلد ظہور فرماوے۔ دیکھو میڈو تے امینہ کو جن دی سکھ ہے، جن دی حسرت ہے، جن دی چاہت ہے، جے کو تڑپ ہے، وہ امین آکھے مالک کائنات ذکر دا صدقہ ہے، ذکر دے وارثاں دا صدقہ، سکو اس لائق بناوے، اس قابل بناوے جو ساڈے وارث دا ظہور ہوے، اساں وارث دی نالین تے بو ساڈی سکیے۔ آمین۔ سارے نیوے پیا دے مالک کائنات واجبات ادا کرن دی توفیق عطا فرماوے، مالک کائنات حج و زیارات دی توفیق عطا فرماوے۔ دعا ہے کہ رحمان رحیم اللہ ذکر دا صدقہ، ذکر دے پاک وارثاں دا صدقہ اتنی دیر تک ہے مومن کو موت نہ دے وے جتنی دیر تک چوڑھاں دی زواری نہ کرے۔ مالک کائنات نازک مشکل دور وچ ہر مومن دی عزت و پردہ محفوظ فرماوے۔ مالک کائنات بانیان دے مال جان رزق وچ برکت عطا فرماوے۔ مالک کائنات ذکر دا صدقہ، ذکر دے پاک وارثاں دا صدقہ ہر علی ان ولی اللہ پڑھن والے کو بمائے میں حقیر دے، او ذاکر عالم خطیب ماتمی نوح خان ازادار ملنگ حسین حبداران حسین شیعان حیدر قرار جڑا علی ان ولی اللہ پڑھ دے بمائے میں حقیر دے، اس ممبر پاک نال، اس ممبر دے وارثاں نال اور ذکر پاک نال مخلص ہون دی توفیق عطا فرماوے۔ صدا جیو، ہمیشہ جیو۔ گرمی اتنی نہیں جتنی تساں ہولے امین آدے بیٹھے ہو۔ امین اونچی آواز نہ لاکھو۔ مالک ساڈے ملک دی حفاظت فرماوے۔ او ویڑے او گلیاں چوک بازار پہاڑ صحرا ریگستان او ملک آباد رہن جتھا محمد و اہل بیت محمد علیہ الصلوۃ والسلام دا ذکر ہوندا ہے۔ میں پیادا موسیٰ کی آرزو تھی دیدار کبریا کا۔ زندہ و سلامت رہو۔ مالک تو کو اپنے حفظ و امان رکھے۔ جت پیر ہونے اتھا ہی خیر ہونے۔ موسیٰ کی آرزو تھی دیدار کبریا کا، موسیٰ کی آرزو تھی دیدار کبریا کا۔ میرا پتر ہاتھ کھول ماں پیو کو نصیبوں میں۔ موسیٰ کی آرزو تھی دیدار کبریا کا۔ کون موسیٰ؟ کلیم اللہ، اللہ دا پاک نبی، اللہ دا پاک رسول، اول العظم نبی، صاحب شریعت، صاحب کلمہ، صاحب کتاب، خالق کائنات، ڈھیر معجزہ نال نوازا۔ اور سارے جان دیو جی حضرت موسیٰ علیہ السلام اللہ دا پاک نبی کوہ طور تے ون کے خالق نال ہم کلام ہوندے ہیں۔ نہیں باجبا صاحب، سر نہیں ہلاونا، سر وزن نہیں ہوندا ہے، زبان ڈیڈ شارک دی ہوندی ہے۔ بندہ سر ہلاوے گل کو والا کپ ہے منجے تے وت بندہ ڈاکٹر کن منجے۔ اگر سر میرے سامنے بہ کے ہلاونا ہی تے وت انج نہ ہلا، انج ہلا، ضرور ہلاونا ہی تے آنکھیں تے۔ کائنات دی چوتھی حجت خدا دا فرمان چا سناواں۔ کائنات دا چوتھا بادشاہ فرمائندے کہ زبان ہو چنگی جڑی مسجد وچ بولے یا ساڈے ذکر وچ بولے۔ بولے ضمیر اجازت دے بھی تے منت کرن والا میں سید نہیں تے نہ میں ٹیماں والا سید ہاں تے نہ میرے نال بندے ہن۔ میرے نال تے ڈرائیور ہی اک سننی ہے، تساں بولنا ہے۔ کائنات دا مالک فرمائندے کہ زبان ہو چنگی جڑی مسجد وچ بولے یا ساڈے ذکر وچ بولے۔ کائنات دا مالک فرمائندا ہے جڑی زبان مسجد وچ بولے سی یا ساڈے ذکر وچ بولے سی، قبر وچ اور محشر دے میدان وچ ہوں زبان کو پریشان نہ تھی نہ پوسی ہوندی چھا تے میرا ڈاڈا علی بولے سی۔ زندہ و سلامت رہو، زندہ و سلامت رہو۔ ہوندی چھا تے میرا ڈاڈا علی بولے سی۔ جوان مولا زندگی دراز کری، سنگل پسلی سیدہ تھوڑی جی مہربانی کرے نیاد حسین دعا کرے سان۔ اندھی جھاتے میں ڈاڈا ڈا علی بولے سی، بلکہ مالک فرمائندے نے اندھی جھاتے سان چوڑا بولے سوں۔ ایتھا بولنا چاہیے، گج وج کے بولنا چاہیے، نہ اپنے مولوی دا ڈر نہ پرائے مولوی دا ڈر۔ کیوں جو رات وہ جڑی قبر چامنی ہے،
تی علی آلے موت تو نہیں ڈر دے او مومنو موالی ماتمی ادادار ولی ان ولی اللہ پڑھنا لیو علی آلے کو موت آن دی نہیں علی آلے موت تو ڈر دے نہیں موت تو کمی نہیں مادا پوتر ڈر دے جاندہ کائنات جو وارث کوئی نہ ہوئے جاندے پانچ بارہ چوڑھا وارث ہوئے نا او موت تو نہیں ڈر دا حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے ونج کے خالق نال رحمان نال گلاں کریں دے ہیں راز و نیاز دیاں ہی واسطے آکھا ویندا کلیم اللہ سیدہ دا دعا فرماونی اللہ نال کلام کرن والا اللہ نال گلاں کرن والا اللہ نال باتاں کرن والا حضرت موسیٰ علیہ السلام کو کلیم اللہ آکھا ویندا میں پیادا موسیٰ کی آرزو تھی دیدار کبریا کا جڑا کوہ طور تے ونج کے خالق نال ہم کلام ہوئے خالق نال راز و نیاز دیاں گلاں کرے موسیٰ کلیم اللہ اور اپنے دل شوق رکھے چاہت رکھے حسرت رکھے جو میں کو اللہ دا دیدار ہوئے او موسیٰ نبی تے مہر نبوت دا سوار حسین دے جبریل دے پران دی زینت حسین کس عزت و عظمت دا مالک میں پیادا موسیٰ کی آرزو تھی دیدار کبریا کا شبیر سے ملا رب کربلا میں آ کے اعوذ باللہ من الشیطان اللیم الرجیم بسم اللہ الرحمن رحیم قرآن دیوار سات بلند سلوات صدا دیو ہمیشہ دیو الحمدللہ رب العالمین والعاقبة للمتقين والنار للكافرين والمنافقين الصلاة والسلام على من كان نبيا وآدم آدم بين الماء والتين مدينة عليان دي عظمت صلوات سید الثقلین الشمس المشرق والمغرب جدل حسن والحسین ابل قاسم محمد المصطفی بلند صلوات
Allah re bobi saheb fine attai no birumai Tu valien fi yomel khandake afdala min ibadat saklae Vaule de se bataen Al Hasan war Husain alayhi salam bulan salawat As-salātu wa-salāmu ala sayyadati al-Jinnah Masjid Iyai Jaleelati al مخدومة المحرومة عن ميراث أبيها السيدة النساء العالمين رئيس فرا اللہ را دی اومنے پتران دے شہر آباد اومنے دیاں دے کج اومنے مولا دنیا دے کہیں غم میں چنر وہ بھی مالک دی کردہ صدقہ نمازی بنا بھی میں نوکر سیدادہ پتران دے شہر آباد اومنے میں سیدہ جہلی چاہ کے دعائی کر سکتا ہوں زیادہ نہیں پڑھنا چاند دے چاند مٹ میں کافی لیٹ ہو گیا وقت میڈا ہی لیکن دو ذاکر میڈا ٹائم پڑھ گئے چلو مہمان ہیں میں میزبان دی حیثیت چھ لیکن حق نہیں بندا ممبر رسول تے ہر کہیں مولا دیا نوکریاں ڈیمنیاں میں پیادہ بادشاہ ویر دلا شیوتے رومنا تو میں نا جا کو سمجھ آوے تے ضمیر اجازت دے وے تے ذہن قبول کرے میں بسم اللہ میں پیادہ نواب پھرا دلا شیوتے جی کران جوانی یا نصیب ہونے بھینی دیکھا جو ہونے میں پیادہ شہنشاہ جڑے بھینی دے بھیرا ویٹھو یا پردیج بھیرا ماندیا بھینی میں نو کے رہ لکھ دفاع کھاؤں میں پیادہ نواب پھرا دلا شیوتے تی اجاک قیدن بھین نہیں آئی بے غیرت شام
वैन करके वैन करके वैन करके रोमन आली दियां धीयां दी सुन्नत है वे गैरत शाम जी नौकरां लक दफा खा हर अलादार नौकरां वे गैरत शाम दे बस दयाने वाते चलाश ते लोटी थका बैठा है या इम्तिहान बैठा खिंदा है बेगैरा तुशा मंदे वसदियाने ते जालाश ते लोटी भाई जी नौकरा लख दफा खेणी देखा जोने बेगैरा तुशाम दे वसदियाने ते जालाश जी मेरा पुत्र मां प्यो को नसीबों में तू तो 1400 साल दे बाद मेरी दुबान च सुन के हथा नाल मातम प्या करे न अली दीदी भावे नेरे लगदे रहे न पत्थरा नाल मातम वैन करके आदि आई वा मुहम्मद बेगह जी मैं बिस्मिल्लाह करा मौला तेरी जुबान तसीर त फरमावे कायनात ज पहली बेने जैंदा बाबा मीरा द अमीर भेरा जन्नत दे नवाब चलो मैं बैन बाद इज करे था पहले तेरे सवाल दा जवाब देना हुन सार कला के मेरे रेख रोवे बाद इज पहले सैया दा जवाब सुन मैं प्या दा जैंदे प्यो दे कमे हाने अरश दे वस दे ते माहूरा दे शाला दे हैरान हा मैं कर घिन मातम जेंदा सीना दुख दे बेशक मातम न करे जी जी नौकरा लख दफा खा हर अलादार नौकरा हर अलादार नौकरा मेरे मेहमान मौजूद है ना मैं बिस्मिल्लाह करा मैं ज्यादा नहीं पढ़ना चाहता मैं प्यादा जेंदे प्यू दे कमी ओ हाली अरश दे वस दे माहूरा दी शादा दी रोंदे क्यों हैरान मैं रोई सही तो सर चाक मेरे देख हैरान मैं वो वे चमक तल दे ये जिक्र बंदियां दा मोहताज नहीं मैं बिस्मिल्लाह करा मैं प्यादा जेंदे प्यो दे कमी हान अरश दे वस दे ते माया रब दी हाय शहदा दी हैरान मैं वो बेच मकतल दे वदी लभ दिए लाश सैयदा हाथ बदी खड़ाओ नाराज नहीं होना वक्त इजालत नहीं देना मैं प्यादा आई रसिया पाके ओ मिले न फिरा को कॉल यस रब दे शहदा दी माशाल्लाह जिक्र आले मोहम्मद प्यार मैसन मुल्क पाकिस्तान दी नामवर शख्सियत इंतहाई मोजज मेहमान शहनशाह मुसद्दस कारी उल कसैद शहनशाह मसैब बरादर जीवाकार जनाबे मलिक मोहसिन रजा थहीन कबीर वाला इन्होंने बाद अजीम खानदान दे चश्मो चिराग बाबा सैयद एलियास अलताफ जहानपुर उन्होंने बाद मद्दाहे अलैबा सैयद नाद अली शाह साहब जनाबे साबिर हुसैन एम एस सी मुजफ्फरगढ़ तो जेबर हिंद जनाबे मलिक मोहसिन रजा थहीन आप कबीर वाला बाबा जे बुलंद सलवा